اور نبی علیہ السلام نے ایک صحابی آیا، آگے کہنے لگا محبوب جی مینو کوئی وظیفہ دس دیو، مینو کوئی عمل دس دیو، میں وہ عمل کرا رب دا قریبی بن جاواں، چہیتا بن جاواں۔ آقا علیہ السلام نے فرمایا اے سلیم بن جابر میں تینوں نسخہ دسنا، اوندے تے عمل کر کے ویکھتے سائی۔ صحابی کہنے لگا جی دسو۔ آقا نے فرمایا علیکا باتقاء اللہ، اے میرے صحابی سب نالوں پہلے اپنے دل دے اندر رب دا ڈر بسا، اپنے دل دے اندر رب دا خوف بسا لے، رب تیرے نال محبت کرن لگ جائے گا۔ بے اتقاء اللہ، رب دا ڈر دل دے اندر بسا لے۔ نمبر 2، لا تحقرن من المعروف شیئا ولو ان تفرغ للمستسقی من دلوک فی اناء۔ آقا نے فرمایا کسے نیکی نو حقیر نہ سمجھ، کسے نیکی نو حقیر نہ سمجھ، اگرچہ کسے نو گلاس پا کے پانی پلا دے، کسے نیکی نو حقیر نہ سمجھ، اگرچہ پانی کسے نو اپنے برتن دے اندروں انہوں پانی پیش کر دے، اور اگر پانی پیش کرے گا اخلاص نیت نال پیش کرے گا، اللہ کریم تینوں اپنا محبوب بنا لے گے۔ اور تیسری بات آقا نے فرمایا وَتُكَلِّمْ أَخَاكَ وَوَجْهِكَ مُنْبَسِطًا، اے میرے صحابی اپنے مسلمان پرانوں خوش چہرے نال، کھلے چہرے دے نال انہوں مل لے۔ آقا فرماؤندے نے اگر اندے تے عمل کر لے گا تے رب رحمان تینوں اپنا پسندیدہ بنا لیں گے۔ 3 چیزاں، نمبر 1 بے اتقاء اللہ، رب دا ڈر دل دے اندر بسا، تقوی اختیار کر، اور دوجے نمبر تے کسے نو پانی پلا، اور تیجے نمبر تے لا تحقرن من المعروف شیئا ولو ان تلقا اخاکا بوجہ طلق، اگرچہ اپنے کسے بھائی نو خوش چہرے نال مل لوے گا، رب رحمان تینوں اپنا محبوب بنا لے گا۔ آقا علیہ السلام نے تقوی واضح کر دیتا، اور ایک مفسر نے لکھا تقوی کی چیز ہے، تقوی کی چیز ہے۔ نمبر 1 القناعۃ بالقلیل، الخوف بالجلیل، وتزودوا بالرحیل۔ آقا نے فرمایا بلکہ کسی دا قول ہے، کہنے لگے کہ تقوی 4 چیزاں دا نہ ہے۔ نمبر 1 الخوف بالجلیل، اور جتھے بھی ہوئے اپنے رب دا ڈر دل دے اندر ضرور رکھ، کوئی ویکھے بھویں نہ ویکھے۔ اور نمبر 2 القناعۃ بالقلیل، اور تھوڑے دے اتے گزارا کر لے، اور زیادہ حرام کٹھا نہ کر، حلال کر لیکن تھوڑا کٹھا کر لے، اوندے تے گزارا کر لے۔ اور تیسری بات والعمل بالتنزیل، اگر عمل کرنا ہے رب دے قرآن تے کر، مدینے والے دے فرمان تے کر۔ بالتنزیل، جو رب رحمان نے آسمان تو نازل کی تھے۔ وتزودوا بالرحیل، اور سفر جڑا بڑا لمبا ہے اون دے واسطے زیادہ راہ تیار کر لے۔ سفر بڑا لمبا ہے، زیادہ راہ تیار کر لے۔ اس بادشاہ دی طرح جن نے کیا کوئی پاگل لے آؤ، لے آتا گیا، آر دے دیتا،
کچھ دیر تو بعد وہ پھر آیا، اندر نہیں وڑن دیتا کہ بادشاہ بیمار ہے، نہیں ہے جان دیو۔ جدو قریب گیا پوچھن لگا بادشاہ وا اٹھدا نہیں ہو، کہن لگا انہاں دی تیاری ہے، کہن لگا یاروں دے واسطے تو تے بڑے محل تے کوٹھیاں مربے تیار کر لے ہون گے۔ کہن لگا یار اون دے واسطے سفر تے لمبے پر تیاری کو نہیں کیتی، انج کر کے ہار لایا بادشاہ دے اگے سٹ دیتا۔ کہن لگا بادشاہ وا تو سمجھیا سی کہ ایک کمل ہے، مینوں تے تو کملا لگنا ہے جن نے سفر ایڈا لمبا ہون دی تیاری کو نہیں کیتی۔ ذاکت تقا، اس چیز دا نام تقوی ہے۔ تقوی میرے بھائی دل دے اندر بٹھا، دل دے اندر بسا، اپنے اعمال دے اندر، اپنے کردار دے اندر، اپنے اخلاق دے اندر جدو تقوی دی چاس ہوے گی انشاءاللہ عبادت دا بھی مزہ آئے گا، جوانی تے بڑھاپے دا بھی مزہ آئے گا، رب دے سامنے گڑ گڑاؤن دا ہی آئے گا۔ اللہ محنت تے تیانو عمل بنائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔